امریکی اخبار واشنگٹن پوسٹ نے بھارتی حکومت دی سرپرستی وچ دہشت گردی بارے نواں انکشاف کیتا اے۔ اخبار دے مطابق بھارت پاکستان وچ ٹارگٹ کلنگ دیاں کارروائیاں وچ ملوث اے۔ اس حوالے نال ایہہ وی دسیا گیا کہ سیکرٹری خارجہ نے دو بھارتی ایجنٹاں دی گرفتاری دی تصدیق کیتی اے، جو پاکستان وچ دہشت گردی دیاں کارروائیاں وچ شامل سن۔ رپورٹ دسدی اے کہ انتہائی تھوڑے عرصے وچ بھارتی ایجنسی ولوں گھٹو گھٹ چھ بندیاں نوں ٹارگٹ کر کے ماریا گیا، جنہاں وچ عامر تانبا وی شامل سی، جیہدے اتے بھارتی جاسوس سربجیت سنگھ دے قتل دا الزام لایا جاندا اے۔ امریکی اخبار دا کہنا اے کہ بھارت نے امریکہ تے کینیڈا وچ وی ماورائے عدالت قتل دے واقعات نوں انجام دتا۔ علیحدگی پسند سکھ رہنماواں دے قتل وچ وی را دا کردار ای سامنے آیا سی۔ ایہو وجہ اے کہ کینیڈین حکام نے وی بھارتی سفارتکاراں تے را دی دہشت گردی نوں بے نقاب کیتا سی، جیہدے مگروں بھارت تے کینیڈا دے تعلقات وچ تریڑ آئی۔ بھارتی ایجنسی دا دنیا بھر وچ اپنے مخالف اٹھن والیاں آوازاں نوں قتل کرنا ثابت کردا اے اوہ براہ راست دہشت گردی وچ ملوث اے۔ واشنگٹن پوسٹ دا ایہہ انکشاف واضح کر رہیا اے کہ ہن دنیا نوں بھارت ولوں ہون والی اجیہی دہشت گردی دی روک لئی تگڑے فیصلے لینے پین گے۔ نہیں تے دوجے ملکاں وچ دہشت گردی تے قتل و غارت دیاں اجیہیاں وارداتاں ودھدیاں رہن گیاں۔